کتنے آدمی؟ سرکار، ایک آدمی تھا۔ اور تم دو۔ پھر بھی واپس آ گئے خالی ہاتھ۔ سوچا تھا سرکار خوش ہوگا، شاباشی دے گا۔ اے صابا! جی سرکار۔ کل کتنے کاٹے تھے تل؟ 1 کلہ۔ سنا تم نے؟ سن لیا۔ کل 1 کلہ کاٹا تھا تل اور تم ایک آدمی سے ہار کے آ گئے۔ 1 کنال تل کاٹ نہیں سکے اور وہ ایک تم سے زیادہ کاٹ کے چلا گیا۔ سزا ملے گی تمہیں، ضرور سزا ملے گی اس کی۔ سزا ملے گی اور بہت ملے گی، بری ملے گی۔ سردار، معافی دیو، اگیاں توں اسی تلاں توں اوندے توں نہیں ہٹدے۔ اسی 2 کلے وڈھ کے آؤساں سردار، معافی دیو۔ اچھا، سزا معافی منگدا ہے۔ ایہہ معافی منگدا ہے۔ ایک آدمی سے ہار کے آ گئے اور معافی منگدا ہے۔ جاؤ، ابھی جاؤ اور اس نال مقابلہ رکھ کے آؤ۔ جاؤ۔ رک جاؤ، میں تہاڈے نال چلاں گا۔ میں ویکھاں گا کیویں مقابلہ رکھدا ہے تلاں دا، تل کٹن دا کیویں مقابلہ رکھدا ہے، میں خود جاواں گا نال۔ ہے صابا! جی سرکار۔ چل نال میرے۔ کون آدمی تھا؟ سر، یہ سردار دو آدمی تھے۔ تیرا سٹائل مینوں بہت چنگا لگا ہے تے میں چاہنا کہ توں میرے گروہ دے وچ رل جا۔ پیسہ ملے گا، بہت پیسہ ملے گا۔ دیہاڑی دا کتنا کما لینا ہے؟ 300-400 کما لیتا ہے۔ ہمارے گروہ میں رل جا، اسی اک دن دا کلہ، 2 کلے وڈھنے آں تلاں دے۔ 1000 روپیہ بھلے ملے گا، 1500 دیہاڑی کا ملے گا تمہیں۔ توں آہنا میں تیرے یہاں نوکر بن کے رہوں؟ توں کہیں تو تل کاٹوں، توں کہیں تو بانھوں، توں کہیں تو کھرواؤں۔ ایہی گل سمجھ، ایہی تاں میں چاہنا۔ یہ ایک مزدور کا ہاتھ ہے۔ میں اپنے دم پہ تل کاٹوں گا تے اپنے دم پہ بانھوں گا۔ مینوں کسے دے ٹکڑے پہ پڑھنا شوق نہیں ہے۔ جیہڑا ساڈے نال رل کے تل نہیں کٹدا، اوہ کسے ہور جگہ تے تل کٹن دے قابل نہیں رہندا۔ جے تینوں اپنے آپ تے تاں مان ہے نا، تے انہاں نال سارا لینا چھوڑ دے توں۔ آ میرے نال مقابلہ کر، دو ہتھ کر تلاں تے۔ تے ہک ہک بندے دا مقابلہ رکھنا ہے۔ اوئے! او رک جا کاکا، رک جا۔ نہ کاکا نہ، توں اجے تے بچہ ہے۔ ایندے نال مقابلہ میں کراں گا، ایندے نال میں کراں گا۔ ہاں، کتھے تل وڈھسیں؟ جتھے آکھسیں۔ میں 2 مربعے تل تے وڈھساں، مقابلہ 2 مربعے تے رکھساں۔ سردار نوں کی ہو گیا؟ سردار نوں کی ہو گیا؟ سردار جی، کی ہویا تہانوں؟ مینوں گھابر جیہی آ گئی۔ او تلاں دے ناں تے مینوں گھابر آ گیا۔ آ گھابراں چھٹ جاندیاں ایتھے۔ ہاں، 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 ہاں۔ Subscribe to our channel, clicking subscribe button and bell icon. Get notified directly for latest uploads.